الرحمن الرحیم الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ احباب سبکار یوٹیوب چینل محبت کرنے والوں چاہت کرنے والوں سجنا تے بیلیاں تے متراں السلام علیکم۔ اسی تواڈے بیاد مشکور ہاں کہ تسی اتنی محبتاں دے نال سانو نواز رہے ہو۔ یقیناً ساڈے کول جو الفاظ نہیں جڑے اسی تواڈے واسطے شکریہ دے طور تے استعمال کر سکیے۔ اللہ تعالیٰ تواڈیاں محبتاں نوں سلامت رکھے۔ اج دا اے پروگرام جڑا ساڈا ہے اے ساڈے ایک بڑے دوست جناب شبیر صاحب کچھ چند دن پہلے انہاں دا انتقال ہویا ہے۔ اللہ رب العزت انہاں دے درجات دے وچ بلندی عطا فرمائے۔ انہاں دی یاد اندر بھی یہ پروگرام اج دا جڑا وہ اسی کر رہے ہیں۔ اور دوسرا ساڈا ایک بیٹا ہے محمد بلال، اج اس دا جنم دن ہے، تو اس حوالے نال بھی پروگرام جڑا ہے وہ نسبتاً اس پروگرام میں شامل ہو گئیاں، تو اسی کہا چلو اس پروگرام دے وچ انہاں دا بھی ذکر کیتا جائے۔ تے ساڈے کولے اج دے جڑے ساڈے پراہنے آئے نے ساڈی اس پنجابی بیٹھک دے وچ، بہت ہی میں شکریہ انہاں دا ادا کرنا۔ میرے یقیناً محسن نے، اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے، اور میرے نال میرے دائیں طرف تشریف فرما نے میرے پیارے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے ایک عظیم سراخان جنہاں نوں قدرت نے آواز دے نال نوازیا ہے۔ اللہ تعالیٰ انہاں دی بھی محبت نوں سلامت رکھے۔ جناب حافظ بابر حسین اتاری صاحب، انہاں نوں میں ریکویسٹ کیتی، انہاں دی مہربانی جناب انہاں نے ریکویسٹ نوں قبول کیتا ہے، میں ان دا شکریہ ادا کرنا۔ یہ جناب سرکار دی بارگاہ دے وچ ادیہ نعت بھی پیش کرن دے، ربائیاں بھی پڑھیاں جان گیاں، رومی کشمیر دا کلام انہاں کول سماعت فرماواں گی، اور میں جڑا کرن گے تو مسائل وغیرہ جڑا بھی ہے وہ جناب انشاءاللہ تواڈے سامنے اس رات دی فضیلت، ادے فضائل و مال مسائل دے حوالے دے نال گفتگو فرمان گے۔ تو میں انہاں دا بھی شکریہ ادا کرنا، تمام احباب دا بھی شکریہ ادا کرنا جڑے اج دے اس پروگرام دے وچ تسی آ رہے ہو، لائیو ہو رہے ہو۔ اللہ تعالیٰ تمام دی محبتاں نوں سلامت رکھے۔ اللہ فک یاری سچے رب والی، باقی یاریاں سب بے خواریاں نے۔ اللہ فک یاری سچے رب والی، باقی یاریاں سب بے خواریاں نے۔ کلمے پاک جیا نہیں ورد کوئی، جس کلمے وچ حقیقتاں ساریاں نے۔ غوث پاک جیا نہیں پیر کوئی، جنہیں ڈبیاں بیڑیاں تاریاں نے۔ سخی حسین جیا نہیں پیر کوئی، جنہ دین تو جانا واریاں نے۔ وارث شاہ میاں کر نماز روزہ، نہیں تے اگے منسلاں پاریاں نے، نہیں تے اگے منسلاں پاریاں نے۔ میں پہلا ذکر کیتا ہے کہ ساڈے اج دے اس پروگرام وچ جڑا ساڈے کولے پراونے تشریف لے آئے، اور جڑا پروگرام جس دی یاد دے اندر اسی اج اپنے بھائی محمد شبیر جڑا دا چونکہ چند دن پہلے فوت ہوئے نے، انہاں دی یاد اندر بھی پروگرام ہے، وہ تو نہیں صدات دے نے جناب، تے بڑے ساڈے دوستان۔ اور جڑا چینل ہے جتھے سے اج بیٹھ کے پروگرام کر رہے ہیں، یہ جناب برادر مکرم شبیر احمد صاحب توری والے تسی آپ جانتے ہو نا جناب، اسٹوڈیو وچ جس پروگرام کر رہے ہیں۔ تو میں پروگرام جڑا ہے وہ شروع کرن تو پہلا اپنے اس دوست دے واسطے ایک ربائی پیش کراں گا، کیونکہ دنیا جڑی ہے وہ عارضی ہے، اور بابا جی قصور مند فرماندے نے کہ بندہ جمیا نکا تے عمر وڈی، بندہ ود رہا تے عمر پئی کٹدی ہے۔ بندہ جمیا نکا تے عمر وڈی، بندہ ود رہا عمر پئی کٹدی ہے۔ بندہ چاڑدا ہرس چباریاں نوں، ادھر موت پئی قبر پٹدی ہے۔ بندہ چاڑدا ہرس چباریاں نوں، ادھر موت پئی قبر پٹدی ہے۔ اور بندہ خوشی تے نت عیش منگے، ادھر موت پئی سیویاں وٹدی ہے۔ قصور مندہ آساں لمیاں ہیں جین دیاں، اتھے خبر پل نہ چٹ دیئے۔ قصور مندہ آساں لمیاں ہیں جین دیاں، اتھے خبر پل نہ چٹ دی۔ اور پھر وارشاہ صاحب فرماندے نے اے دیس نہیں ہمیش تیرا، پاویں ٹہل دا رو لال چباریاں تے۔ اے دیس نہیں ہمیش تیرا، پاویں ٹہل دا رو لال چباریاں تے۔ بدل موت دا گجدا سر اتے، بیسیہ حسن مناریاں تے۔ ایتھے اللہ رسول نو بھول بیٹھے، کر کے مان تو ساواں اداریاں تے۔ وارث شاہ رانجے نہیں پرتے آونا، انہاں جھوٹیاں تحت ہزاریاں تے۔ یہ زندگی عارضی ہے، پتہ کوئی نہیں کس ٹائم تے کس دا سا ختم ہو جانے، اس واسطے نو غنیمت جانو، اپنے مالک دی حضور
توبہ طائب کرو، اللہ کو معافی منگو، خالق کائنات جڑا ساڈے مرحوم واسطے سی اج دا پروگرام کر رہے، اللہ انہاں دے درجات دے وچ بلندی عطا فرمائے، اللہ ان دے اخروی منزلاں آسان فرمائے۔ مختصر تلاوت کلام پاک ہوے دی، اس تو بعد انشاءاللہ پروگرام جڑا ہے وہ میں کہہ کے چلاں گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ صدق اللہ العظیم۔ اللہ رب العزت دے فضل و کرم دے نال جڑا وعدہ تواڈے نال کیتا، خالق کائنات نے توفیق بخشی، ساڈے پہلا اس تو 2 پروگرام اسی کیتے نے اور تسی اتنیاں کو محبتاں نال سانوں نواز رہے ہیں۔ یقیناً میں پہلا بھی عرض کیتی ہے کہ الفاظ نہیں جڑے تواڈا شکریہ ادا کیتا جا سکے، اللہ تواڈیاں سب دیاں محبتاں نو سلامت رکھے۔ تو اج دی اس پروگرام دے وچ میں اپنے مہمان جڑے کہ تشریف لے کے آئے نے جناب برادر مکرم حافظ بابر حسین اتاری صاحب، انہاں دے سفر کراں گا اور انہاں جناب گزارش کراں گا کہ جناب اپنے انداز دے وچ اپنی مرضی دے نال کلام پیش کردے نے جناب بابر حسین اتاری صاحب۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ انہوں کدنے کوئی جاڑ سکدا جنوں میرے حضور آباد کر دے، پلے انہاں دے ستانے پرے رہندے، آقا اگے نے جڑے فریاد کر دے، تے قسم رب دی ہر ایک درے دے اندر تو لاجپال نے سادی مداد کر دے، تے بخش جان دے مشرینو شفقی جیڑے، کملی والے دا جیڑے میلاد کر دے، کملی والے دا جیڑے میلاد کر دے، کملی والے اکرم دا ہے ویلا، تے کر دے کرم یتیماں دا واسطہ، سبحان اللہ۔ تے تیرے نام چ لگ دیاں دومی ماں، تے شانہ والیاں میماں دا واسطہ، تے لاڈلے علی دے جیڑے ہیں زندہ، تے اونا دو کریماں دا واسطہ، تے دن حشر دے رکھ لے لاج میری، تنو مغلی مادا واسطہ، دن حشر دے رکھ لے
लाज मेरी तनो अम्मा गली माता वास्ताई सुभान अल्लाह माशाअल्लाह जी माशाअल्लाह ताहा दी शान वालिया अरशां ते जान वालिया ताहा दी शान वालिया अरशां ते जान वालिया ताहा दी शान वालिया अरशां ते जान वालिया शान तेरी बल्ले बल्ले शान तेरी बल्ले बल्ले रब भी ते रोद कले रब भी ते रोद कले वारे आंदे पैरा थले चादरा बिछान वालिया चादरा बिछान वालिया चादरा बिछान वालिया चादरा बिछान वालिया तज़किरे ने आम तेरे वंदन सुबह शाम तेरे तज़किरे ने आम तेरे वंदन सुबह शाम तेरे बादशाह गुलाम तेरे फिर बकरियां चराने वालिया निशाते जाने वालिया बकरियां चराने वालिया हरे शाते जाने वालिया किड्डा सोना नाम तेरा किड्डा सोना नाम तेरा किड्डा सोना नाम तेरा ऊंचाई मकाम तेरा ऊंचाई मकाम तेरा सच्चाई कलाम तेरा आयता स्नान वालिया अरशाते जाने वालिया अरशाते जाने वालिया ताहा दी शान वालिया दिल दी आस पूरी हुई हाज़री जरूरी हुई दिल दी आस पूरी हुई हाज़री ज़रूरी हुई रोज़े ते बिलान वालिया रोज़े ते दोबारा बिलान वालिया अरशां ते जाने वालिया ताहा दी शान वालिया अरशां ते जाने वालिया माशाअल्लाह जी सुभान अल्लाह ताहा दी शान वालिया अरशां ते जान वालिया इस गल विच कोई शक नहीं जितना रुतबा जितना मकाम जितना मर्तबा मेरे करीम आका नूं मिले कायनात दे विच किसी और इंसान नूं नहीं मिलिया और ये बड़े एजाज की बात है जनाब कि अल्लाह रब्बुल इज्जत ने भाई बाबर साहब नूं भाई नजम सफदर साहब नूं चंद महीने पहला जनाब गल हुई और बाबर साहब नूं किसी बंदे कहा जनाब मेरा दिल करता है कि मैं तुहानूं सरकार दी बारगाह दी हाज़री करावां ते इन्हां ने जनाब कहा जी ठीक है और इन्हां दे नाल फिर रब ने जिवें करम फरमाए जनाब तो उस बंदे ने खुद ही कह दिता उन्हें कहना तुसीं कल्ले नहीं जाना जां नाल नजम साहब नूं भी लैके जाइयो अल्लाह ने दोवां भरावां दा सबब लाया खल के कहना सारियां दा सबब लाए और उस घर दी हाज़री बार बार अल्लाह साहब नूं नसीब फरमाए माशाअल्लाह बड़े अच्छे अंदाज दे विच इन्हां ने कलाम पढ़िया मैं पहला भी अर्ज करदा रहना आवाज़ कुदरत दी देन हुंदी है सिर्फ बंदे दा इश्क और मुहब्बत वेखना चाहिए लगन वेखनी चाहिए है कि वो किस कदर इश्क और मुहब्बत दे विच डुब के ते कलाम पढ़दा पिया इस वास्ते अज दा प्रोग्राम जिहड़ा असीं मैं पहला भी अर्ज कीती है कि मकसद साडा सिर्फ यही है कि चलो तुहाडी खिदमत विच हाज़र हो गई तुसीं बड़ियां मुहब्बतां दिंदे हो कमेंट्स भी माशाअल्लाह तुसीं कर रहे हो मैं पढ़ांगा जरूर इंशाअल्लाह कमेंट्स लेकिन थोड़ी देर तो बाद तो एक हमदिया अशार सन वो मैं चंद पेश करके उस तो बाद इंशाअल्लाह जिहड़ा वो अपने भाई नजम सदर साहब नाल सफर करांगा ताकि वो भी तुहाडी खिदमत दे विच अपनी गुजारिशात पेश करन दे और तुसीं तमाम अहबाब मोहब्बत और प्यार दे नाल समात फरमाओ एक दफा मेरे करीम आका दी ज़ात ते दोशी पढ़ लो अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह व अला आलिका व सहाबिका या सय्यदी या हबीब अल्लाह
الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. ہر ایک شے دا ہے او آپ مالک تے او دے حکم دی سب تعمیل کر دے او دے اگے ارزان دن راتی سب حکم محکوم وکیل کر دے تے جدی چاہے او عرضی منظور کر لے تے جدی چاہے او رد اپیل کر دے او دے اگے کوئی بھی بول سکدا جویں چاہے او رب جلیل کر دے تے جے او چاہے تے جمدے آئی مار سٹے جے او چاہے تے عمر طویل کر دے جے او چاہے تے فلک دی چھت اُتے تارے تارے دی روشن قندیل کر دے جے او چاہے تے رکھ کے ہیٹھ دمبا پراں چھری ہیٹھو اسماعیل کر دے جے او چاہے تے اپنی نال قدرت ظالم ہاتھیاں تے ابابیل کر دے جے او چاہے تے محبوب نو کر پیدا اپنی عظمت دی روشن دلیل کر دے جے او چاہے تے موسیٰ نو پار کر دے تے غرق ظالم فرعون وچ نیل کر دے میں پہلا بھی عرض کرنا کہ چونکہ میں ایک میزبان ہاں اور میرا دل ہوتا ہے کہ جڑے ساڈے مہمان ساڈے کول تشریف لے کے آمدے نے انہاں نوں ٹائم دیتا جائے لیکن تہاڈیاں محبتاں ہوندیاں نے تسی حکم کر دیندے ہو تو میں ٹال نہیں سکدا اللہ تعالیٰ تہاڈیاں محبتاں نوں سلامت رکھے ماشاءاللہ
ਸਾਡੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੇ ਵਿੱਚ ਜਨਾਬ ਮੁਸਲਸਲ ਹਾਜ਼ਰੀ ਦੇ ਰਹੇ ਨੇ, ਬੜੇ ਹੀ ਪਿਆਰ ਔਰ ਮੁਹੱਬਤ ਵਾਲੇ ਸਾਡੇ ਦੋਸਤ ਨੇ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਤੈਮੂਰ ਅਲੀ ਬਗਦਾਦੀ ਸਾਹਿਬ। ਇਹ ਜਨਾਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਜੀ। ਮੁਹੰਮਦ ਅਵੈਸ ਅਹਿਮਦ ਜਨਾਬ ਇਹ ਵੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ਾਮਲ ਨੇ ਔਰ ਇਹ ਵੀ ਜਨਾਬ ਕਮੈਂਟਸ ਕਰ ਰਹੇ ਨੇ ਔਰ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜਨਾਬ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਜੀ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੁਸੀਂ ਆਪਣੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕਰ ਰਹੇ ਹੋ, ਹਾਲਾਂਕਿ ਕਹਿਣਾ ਤੁਹਾਡੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਔਰ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਨਾਬ ਅਵੈਸ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਬਾਬਰ ਸਾਹਿਬ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੀ, ਅੱਲਾਹ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਜਨਾਬ, ਮਿਹਰਬਾਨੀ ਸ਼ੁਕਰੀਆ। ਉਮੈਰ ਅਲੀ ਜਨਾਬ ਇਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਮੁਹੰਮਦ ਅਵੈਸ ਅਹਿਮਦ ਦੁਬਾਰਾ ਮੈਸੇਜ ਕਰਦੇ ਜਨਾਬ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਾਬਰ ਸਾਹਿਬ ਤੁਹਾਡੀ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇਖੋ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਅੱਜ ਬਾਬਰ ਸਾਹਿਬ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨਾ ਕਿਤਨੇ ਦੋਸਤ ਅਹਿਬਾਬ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਅੱਜ ਲਾਈਕ ਵੀ ਕਰਨਾ ਹੈ ਔਰ ਪਸੰਦ ਵੀ ਕਰਨਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਉਮੈਰ ਅਲੀ ਕਹਿ ਰਹੇ ਜਨਾਬ ਅਫਜ਼ਾਲ ਸਾਹਿਬ ਜੀ ग्रेट नहीं जनाब, अल्लाह की ज़ात ग्रेट है, मैं तो बंदे न चीज़ इस काबिल नहीं है, खालके कायनात दा करम है, तुहाडियां मुहब्बतां दा शुक्रिया। वाब रियाज साहब कह रहे हैं माशाअल्लाह जी क्या बात है जनाब, अल्लाह तुहानू भी सलामत रखे। और अली साहब ने जनाब वो कह रहे हैं जी माशाअल्लाह बहुत खूब लाजवाब बेमिसाल, अल्लाह पाक सलामत रखे। मोहम्मद अवैस साहब ने जनाब मैसेज कर रहे हैं, जितने भी तुसीं अहबाब सानू मैसेज कर रहे हो लाइव आके तुहाडियां सब दियां मुहब्बतां नू अल्लाह सलामत रखेगा। तो मैं हुण बिला तमहीद सफर शुरू करा दा बरादर मुकर्रम मोहतबुल मुकाम इज्जत माब जनाब हज़रत अल्लामा मौलाना नजम सफदर साहब अगे मैं गुजारिश करांगा कि वो अज दे इस प्रोग्राम दे विच चूंकि शबे बरात दा ये जेड़ा चंद ये जेड़ा शुरू होए है और इंशाअल्लाह चंद दिनां तो बाद शबे बरात है, तो इस हवाले दे नाल जनाब मुख्तसर गुफ्तगू फरमाएंगे इंशाअल्लाह। गाय बगाए मैं इन्हां नूं तकलीफ देंदा रहांगा, तो मामा अहबाब मेहरबानी फरमाओ कमेंट्स भी करते रहो और इन्हां दी गुफ्तगू नूं भी समाअत फरमाओ। जनाब मोहतरमुल मुकाम इज्जत माब हज़रत अल्लामा मौलाना मोहम्मद नजम सफदर साहब। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलातु वस्सलामु अला रसूलिहिल करीम। क़ाल अल्लाहु तबारक व तआला फिल कुरानिल मजीद वल फुरकानिल हमीद फ़ीहा युफ़रक़ु कुल्लु अम्रिन हकीम। सुभान अल्लाह सुभान अल्लाह। आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहुल अज़ीम व बल्लगना रसूलुहुन नबीयुल करीमुल अमीन। सुभान सुभान अव्वल हम्द सना इलाही वाह वाह माशाअल्लाह जो मालिक हर हरदा। सुभान अल्लाह सुभान अव्वल हम्द सना इलाही जो मालिक हर हरदा, उसदा नाम चतारन वाला अल्लाह किसे मैदान न हरदा। और जे तुसी चाहते हो मुंह मिठा करना, वाह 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 सुभान शुरू करो आका ते दुरूद पढ़ना। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या हबीब अल्लाह। अल्लाह दे नाम तो शुरू जो सब तो बड़ा मेहरबान है और सब तो ज्यादा रहम करने वाला है। और दरूद जाने कायनात अलैहिस्सलातु वस्सलाम दे वास्ते ने, जिन्हां दी वजह तो साडे मुकद्दर सवारन दे वास्ते सुभान अल्लाह मुकद्दर वालियां रातां नबियां उन्हां चों एक रात दा जिक्र करने वास्ते भाई शबीर साहब ने अपने खूबसूरत चैनल पंजाबी सुखन दे उत्ते मुझ नाचीज नू दावत दी। बावसादत भाई अफजाल नक्शबंदी साहिब इत्थे आके मैनू बड़ी खुशी हुई। भाई शबीर साहब नू वेख के इन्हां दे बच्चियां नू वेख के कि ये दीन दे नाल कितना ज़ौक रखते ने और कितना शौक रखते ने। अल्लाह ताला इन्हां दे ज़ौक नू हमेशा कायम मुदायम रखे। और बहुत सारे अहबाब इस वक्त सुन रहे ने और जदों तक ये चैनल अगे वीडियो लोड करता रहेगा और मोहब्बत करने वाले
اس ਨੂੰ ਵੇਖਦੇ ਰਹਿਣਗੇ, ਉਹਨਾਂ ਸਭ ਨੂੰ ਮੈਂ ਸਲਾਮ ਮੁਹੱਬਤ ਪੇਸ਼ ਕਰਨਾ। ਥੋੜੀ ਜੀ ਗੱਲ ਕਰਾਂਗੇ ਸ਼ਬੇ ਬਰਾਤ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ, ਫਿਰ انشاءاللہ موقع ملیا تو پھر دوبارہ جو اللہ نے توفیق دیتی آپ کی خدمت حاضر ہوں گے۔ میں تواڈے سامنے سورہ دخان دے وچوں ایک آیت کریمہ دا حصہ تلاوت کیتا ہے، جس دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ اس رات نو ہر اہم کام دا فیصلہ کر دیتا جاتا ہے۔ علماء نے لکھے کہ دنیا دے اندر جتنے ملک نے، ہر ملک ہر سال تو بعد یہ ویکھدا ہے کہ پچھلے سال دے اندر اسی کی کمایا ہے، کی خرچ کیتا ہے، اور اس دے مطابق پھر اگلے سال دی وہ پلاننگ کرتا ہے۔ اسی بھی اپنے اپنے گھراں دے اندر ہر مہینے دا حساب کتاب لانے ہاں کہ اسی گھاٹے تے جا رہے ہاں یا پھر ساڈا نظام چل رہا ہے، اسی اس دے مطابق اپنی چال بدلنے ہاں تاکہ اسی نقصان تے خسارے تے گھاٹے وچ نہ جائیے۔ ملکاں دا بجٹ وزیر خزانہ پیش کرتا ہے، پر شب برات او مقدرہ دی رات ہے کہ جدا بجٹ خزانے دے مالک دی طرفوں آتا ہے۔ بہت ساریاں میرے سونے نبی دیاں حدیثاں یہ دسدیاں نے کہ اے او مہینہ ہے شعبان المعظم دا کہ جس دے اندر انسان دا نامہ اعمال اوپر جاندا ہے اور فیصلے اوپروں انسان دی تقدیر وچ لکھ کے فرشتیاں نو دے دیتے جاندے ہیں۔ ام المومنین صدیقہ بنت صدیق مومنہ دی عظیم ماں قربان جائیے، آپ نے اس سوال پوچھ کے تے سانو اس مہینے دی عظمت وڈیائی دس دیتی۔ آپ فرماندیاں نے کہ میں ویکھیا کہ سال دے کسے مہینے دے اندر رمضان شریف تو علاوہ آپ اتنے روزے نہیں سی رکھ دے جتنے شعبان شریف دے اندر رکھ دے سن۔ تے میں عرض کیتی سونیا ادھی وجہ کی ہے؟ تے لجپال آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، اے عائشہ اس مہینے دے اندر لکھیا جاندہ ہے کہ کیڑے انسان نے جیونا ہے اور کیڑے انسان نے مر جانا ہے۔ میں یہ چاہنا کہ جس وقت میری روح پرواز کرے اور میرے وصال دا وقت لکھیا جائے تو اس ویلے میں روزے دی حالت وچ ہوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں اس واسطے کثرت دے نال اے روزے رکھنا کہ جس وقت نامہ اعمال لکھیا جائے تے لکھیا جائے کہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم اور روزہ دار نے۔ ساڑھے واسطے اس وچ پیغام ہے کہ اسی ماہ شعبان شریف دے کثرت دے نال روزے رکھیے۔ یہ غفلت دا وقت نہیں، سونے دا وقت نہیں۔ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے سانو جگانے دے واسطے ارشاد فرمایا کہ رجب اور رمضان دے درمیان ایک مہینہ ہے جڑا بڑا مقدرہ والا ہے، لیکن لوگ اس مہینے دی عظمت تو اس دے اعمال تو لوگ غافل نے، سستی کر دے نے۔ تو حضرات محترم
میرے دوستو سنگیو بیلیو یہ مہینہ گزرتا جا رہا ہے اور ایک وقت آنا ہے کہ مہینہ ختم ہو جائے گا. مقدرہ دے لوگوں نے جڑیاں ازیاں برکتاں اپنی چولی دے وچ لے کے تے پھر اس عظیم مہینے نو گزارن. خاص طور تے اس دی جڑی 15ویں رات ہے اس دے بارے وچ ترمذی شریف دے اندر اور سنن ابن ماجہ دے اندر ساڑھے آئمہ احادیث نے مکمل باب بنے آئے جدا نائے ما جاء فی نصف من شعبان کہ اس حدیث دے اس باب دے اندر او حدیثاں ذکر کیتیاں جان گیاں جڑیاں نصف شعبان دے بارے وچ اور اسے نصف شعبان نو اسی شب برات کہنے ہیں. امام غزالی رحمت اللہ تعالی علیہ نے ادھے بہت سارے نام ذکر کیتے نے اور ادھے وچوں ایک نام ادھا لیلۃ البرات ذکر کیتا ہے. برات دا معنی ہے دوزخ تو آزادی دی رات. دوزخ تو آزادی دی رات. ایک حدیث مبارکہ عرض کر کے پھر انشاءاللہ موقع ملیا پھر آپ دی خدمت حاضر ہوئیں گے. ایک حدیث مبارکہ دے وچ آپ صلی اللہ تعالی علیہ وسلم جنت البقیع دے اندر تشریف لے گئے. آج چونکہ بھائی شبیر صاحب دا بھی اسی ذکر کر رہے ہیں کہ جڑے چند دن پہلے اس دنیا تو پردہ پوش ہوئے. اللہ تعالیٰ انہوں دی بخشش فرمائے اور انہوں دے لواحقین نو صبر جمیل عطا فرمائے. تو اس شب برات یعنی نصف شعبان یا 15ویں شعبان دی ایک سنت بھی ہے کہ آپ صلی اللہ تعالی علیہ وسلم قبرستان اور وہ عظیم قبرستان جنہوں جنت البقیع کیا جاندہ ہے آپ اس دے اندر تشریف لے گئے. حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ وہ بھی آپ نو تلاش کر دیاں جدوں جنت البقیع قبرستان دے اندر آپ تشریف لے گئیاں تے کی ویکھیا کہ سونے سونے آپ دے ید اللہ والے ہاتھ اٹھے ہوئے نے آپ روندے جا رہے نے اور بخشش دیاں دعاواں منگدے جا رہے ہیں. اور آپ صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا عائشہ اے اج دی رات اور راتے کہ اللہ تبارک و تعالی دی رحمت اتنے جوش دے اندر ہے کہ عرب دا او قبیلہ بنو کلب جڑا سب تو زیادہ بکریاں رکھدا سی اس قبیلے دیاں جتنیاں بکریاں نے انہاں دے جسم تے جتنے وال نے اللہ انہاں دی تعداد دے برابر گناہگاراں دی بخشش فرما. سبحان اللہ. اس واسطے اس رات نو لیلۃ الاستغفار بھی آکھیا جاندا ہے کہ اس رات دے اندر اسی اپنی بخشش دی دعا منگیے. اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ میری بھی بخشش فرمائے. جڑے سانو ویکھ رہے نے اللہ تعالیٰ انہاں دی بخشش فرمائے. جڑا اس پروگرام نو چلا رہے نے انتظام کردے نے اللہ انہاں تے بھی کرم فرمائے اور بھائی شبیر صاحب نو بھی اللہ تعالیٰ جنت الفردوس وچ جگہ عطا فرمائے. بہت شکریہ تواڈے چاواں دا تواڈیاں محبتاں دا. اللہ حافظ. السلام علیکم. ماشاءاللہ جی بہت خوب. اللہ پاک سلامت رکھے جناب. دیکھو نا جس بھی حوالے دے نال گفتگو کیتی جائے موقع دی مناسبت دے نال یقیناً وہ اپنا اثر رکھ دیئے. تو ماشاءاللہ بڑے ہی مختصر وقت دے وچ تھوڑا جے ٹائم دے وچ بھائی نجم صاحب نے اتنی شب برات دے حوالے دے نال تے اللہ تعالیٰ سانو تے عمل کرن دی توفیق عطا فرمائے. ماشاءاللہ تسی بڑیاں محبتاں محمد اویس ساڈے اج اور ساڈے جڑے باہر تو بھائی سانو واچ کر رہے نے جناب علی صاحب سپین تو وہاب ریاض صاحب بھی سپین تو میں تو بھی خوش آمدید پیش کرنا اور قطر تو جناب محمد عمران گورسی
السلام علیکم جناب. وعلیکم السلام جی. میں تمہیں جناب خوش آمدید پیش کرنا. جتنے حباب بھی ساڈے اس پروگرام نو لائیو دیکھ رہے ہو تمام نو خوش آمدید پیش کرنا. تمام دی محبتاں دا بے حد شکریہ. اور محمد عویس صاحب کہتے ہیں جناب کیا بات ہے جی بھائی نجم علامہ نجم صفدر صاحب دی اللہ تعالیٰ تمہیں سلامت رکھے جناب. محمد بلال صاحب کہتے ہیں جی ماشاءاللہ. محمد بلال صاحب کہتے ہیں بھائی کلام جڑا پڑھیا گیا جناب بہت خوبصورت کلام سی. بہت شکریہ جناب. محمد بلال صاحب نے جناب کہتے ہیں اللہ تمہیں جناب نصیب عطا فرمائے. آمین جی ثم آمین. عمران گورسی صاحب دا میں ذکر پہلا کر دیتا جناب ساڈے نال ہر پروگرام وچ شامل ہوندے نے. اللہ انہاں دی محبتاں سلامت رکھے. اور بلال صاحب نے جناب انہاں نے ریکویسٹ کیتی ہے اویس اگے کہ جناب نیکسٹ جمعے نو اویس جڑا جناب وہ کچھ نہ کچھ ضرور سنائے. تو جناب اسی تینوں کہندے رہنے ہیں کہ یار کوئی گل نہیں اگے آ تے آ کے جناب ہن تہاڈی فرمائش آ گئی انشاءاللہ. تے ساڈی کوشش ہوے دی کہ نیکسٹ جمعے نو اسی انشاءاللہ جڑا وہ جناب ضرور کوئی تھوڑا بھی کلام ناشیب یا جو بھی پڑھنا چاہندا ہوئے اسی جناب ساتھ میں ضرور پیش کران گے جناب. اس تو بعد محمد بلال صاحب کہندے جناب بہت پیاری آواز ہے اویس ویر صاحب تہاڈی تے اس واسطے مہربانی کرنی ہے کہ اگلے پروگرام وچ جناب تسی اپنی حاضری ضرور پیش کرو انشاءاللہ جی. ضرور میں انہوں نے پیغام تہاڈا دے دیتا ہے. اور بلال سے کہندے نے کہ اگر اج سنائے نہیں اج جناب نہیں معذرت کیونکہ ساڈے مہمان نے جڑے اسی سب تو زیادہ ٹائم انہوں نے دینا ہے. محمد تیمور علی بغدادی صاحب تہاڈا جناب بہت شکریہ. علی بھائی کہندے نے جناب بے شک بلال بھائی ٹھیک ہے نا. اویس صاحب کہہ رہے ہیں اللہ تعالیٰ چاچو شبیر نو جنت الفردوس وچ اللہ تعالیٰ مقام عطا فرمائے. آمین ثم آمین. علی تسی ماشاءاللہ بہت ہی خوبصورت کمنٹس کر رہے ہو بڑیاں محبتاں نچھاور کر رہے ہو. اللہ تعالیٰ تہاڈیاں سب دیاں محبتاں نو سلامت رکھے. میں پہلا بھی کہا اگر کسی دا کمنٹس رہ جاندا ہے تو وہ دے واسطے معذرت ہے کیونکہ ساڈا نواں تجربہ ہے اور کچھ رہ بھی جاندا ہے وچوں پر اور عام دیوں تے اودی معذرت انشاءاللہ. اسی پروگرام کر رہے ہیں تسی سانو ویکھ رہے ہو اور جس واسطے جنہاں دا ذکر کیتا جا رہا ہے وہ بھی ویکھ دین پہ تانوں. تو اس واسطے اگر کسی دا کمنٹس رہ جائے تو دی معذرت. میں بلا تخیر پھر سفر کرن دا اپنے برادر مکرم جناب حافظ بابر حسین اتاری صاحب وہ اپنا کلام پیش کردے نے. تمامی احباب محبت اور پیار دے نال سماعت فرماؤ جناب بابر حسین اتاری صاحب. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. قسمت نو جگا دینے واہ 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 سبحان. قسمت نو جگا دینے قسمت نو جگا دینے جڑے میرے آقا دا میلاد منا دینے جڑے میرے آقا دا میلاد منا دینے. کوثرے دا پانی کوثرے دا پانی آقا دے نام لا دے جدی جیوت جانے یہ آقا دے نہ کر دے جدی جیوت جانے گودی چکے حلیمہ نے سبحان اللہ گودی چکے حلیمہ نے آقا دا
لگے سر جھکے لے یتیمان نے جئی چھا کوئی نہیں کہ آقا جیو ات کوئی نہیں ماں ورگی ماں کوئی نہیں آقا دا آقا جیا ات کوئی نہیں ماں ورگی ماں کوئی نہیں تیبہ والموم آیا تیبہ والموم آیا ایک سونا پھول گنے دو جفے میں تو آیا ایک سونا پھول گنے دو جفے میں تو آیا ماشاءاللہ جی بہت خوب اللہ پاک سلامت رکھے افی بھائی جناب اس ملک تو سانو کومنٹس کر رہے نے جس ملک دے بارے شاعر نے ربائی لکھی کہ عرب شریف تو صدقے جاواں جتھے تلیاں یار نے لائیاں عرب شریف صدقے جاواں جتھے تلیاں یار نے لائیاں پلکاں نال بہاریاں دیواں کنا خاک دیاں سرم سلائیاں قدم قدم تے میں سجدے دیواں جتھے بکریاں یار چرائیاں لو لو فضل دہائیاں دیوے کیوں عربی دیریاں لائیاں لو لو فضل دہائیاں دیوے کیوں عربی دیریاں لائیاں افی بھائی بڑے خوش نصیب ہو جڑے اس جگہ تے رہ رہے ہو جتھے میرے اور تواڈے آقا دا ظہور ہویا میرے آقا انہاں گلیاں دے وچ اس ملک دے وچ رہے عرب شریف دا ایک بڑا نام پوری دنیا دے اوتے اللہ تعالیٰ اس خطے نو سلامت رکھے جتھے غریبہ مسکیناں دا گزارا ہوندا ہے حالکہ کنا سبز گنبد نویں سلام اور تواڈیاں محبتاں دا بے حد شکریہ تسی اور جناب معظم علی صاحب کہندے نے جی نائس فی بھائی تسی کہہ رہے ہو جناب بہت اچھا کام ہے تواڈیاں محبتاں دا بھی جناب شکریہ میں پہلا عرض کیتی ہے کس دا کومنٹس رہ جائے تے اودی جناب معذرت ہے کیونکہ وقت جڑا ہے وہ بالکل اپنی منزل طرف رواں دواں جا رہا ہے سام گجر کہہ رہا ہے جی نائس بہت عمدہ مہربانی جناب تہاڈا بہت شکریہ ایک کلام دا منو بھائی بابر صاحب نے حکم دیتا نواز شریف دا پنجابی دی نواز شریف میرے ذہن وچ نہیں لیکن اگر میں کوشش کرنا امید ہے کہ نہ سی اس تو بعد انشاءاللہ پھر تھوڑی جی گفتگو بھائی صاحب کو سنن دے اس تو بعد آخر تے جہاں سوہن سی رومی کشمیر دے بھائی بابر صاحب کو سن کے پھر انشاءاللہ تہاڈے کولوں اجازت لواں گے اور کلام ہے جڑا جناب صرف 2 اشعار پڑھنے نے اس نواز شریف تے تاکہ سب نو ایک مدینے دی یاد بھی تازہ ہوئے دی اور ہو سکتا ہے خالق کائنات کرم فرمائے تے جتنے سی آئی دی اسٹوڈیو جو بیٹھے ہیں سارے ہی مدینے شریف جائے کیونکہ انہاں دے اللہ پرعزت دے خزانیاں وچ کمی نہیں نہ سرکار دی بارگاہ وچ کوئی کمی نہیں دل تڑپے اکھیاں روندیاں نے سرکار دوارا ویکھن لئی دل تڑپے اکھیاں روندیاں نے دل تڑپے اکھیاں
روندیاں نے سرکار دوارا ویکھن لئی کی عرض کراں کنا ترس ناواں کی عرض کراں کنا ترس ناواں ایک وار نظارہ دیکھن لئی رب جان تیرا محبوبا تیرے شہر دیا کی لذتانے رب جان تیرا محبوبا تیرے شہر دیا کی لذتانے ہوئی کروں دے جنہ ویکھیا نہیں ہوئی کروں دے جنہ ویکھیا نہیں ایک روڑ دوبارہ ویکھن لئی دل تڑپے اکھیاں روندیاں نے سرکار دوبارہ ویکھن لئی میں پھر شکریہ ادا کرنا آپ تمام احباب دا بھی اپنے نا پراونیاں دا انہاں مہماناں دا بھی یقیناً عاشق دے وچ ایک تڑپ ہوندی ہے اور جدوں کوئی سرکار دا ذکر چھڑے مدینے دی یاد آوے تے ضرور عاشق دا دل تڑپدا ہے پہلا بھی عرض کیتی ہے کہ کریم آقا دے دار تے کوئی کمی نہیں اتھے اپنے تے اپنے رہ گئے بیگانے بھی کدے خالی نہیں گئے تو اس واسطے میں تمام احباب دی وسعت نال تواڈے تمام احباب واسطے بھی اور اپنے اسٹوڈیو جو موجود جتنے بھی اسی بیٹھے ہیں سب واسطے میں خالق کائنات دے حضور دعا گو ہاں کہ یا رب العالمین ساڈے اعمال اس قابل نہیں ساڈیاں صورتاں اس قابل نہیں کہ کریم آقا دی بارگاہ وچ لے کے جا سکیے لیکن تو احکم الحاکمین نہیں تیرے کی کوئی بھی چیز جیڑی ہے وہ دور نہیں کرم فرما اور سانو سب نو اسی طرح بادب حاضری اپنے گھر دی اور اپنے محبوب دے در دی نصیب فرما تو میں بلا تاخیر سفر کراں گا جناب کیونکہ وقت بالکل تھوڑا ہے تو بلا تاخیر جڑیاں کچھ چند گفتگو رہ گئی اگوں گلاں رہ گئیاں شب برات دے حوالے دے نال وہ میں جناب گزارش کراں گا بھائی محمد نجم صفدر صاحب اگے تو سانو چند گلاں جناب جڑیاں نے کچھ سناون دے شب برات دے حوالے دے نال اس تو بعد انشاءاللہ بھائی بابر صاحب صاحب ہم لوگ پیش کرن دے اس تو بعد تواڈے کول اجازت لیتی جائے گی تواڈے کمنٹ جڑے آ رہے ہیں انشاءاللہ وہ ضرور پڑھنے نے تو بلا تاخیر میں جناب گزارش کرنا بھائی محمد نجم صفدر صاحب بے بسم اللہ اسم اللہ دا تے اے بھی کہنا بارہ ہو نال شفاعت سرور عالم چھٹسی عالم سارا ہو حدوں بے حد درود نبی تے جندہ ایڈ پسارا ہو میں قربان تنا کی باہو کہ نہ ملیا نبی سہارا سبحان اللہ دوستان محترم یاران دل ربا بھائی افضال صاحب نے دعا کرو کہ شب برات نو اللہ تعالی ساری یہ دعا بھی قبول فرمائے کہ اسی کوئی شب معراج شب برات اور شب قدر
سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دے قدماں چ گزار. آمین آمین سبحان اللہ کیا بات ہے جی ماشاءاللہ بہت خوب بہت خوب. شب قدر، شب برات، عید دی رات، عرفہ دی رات، بزرگاں نے لکھیا ہے کہ یہ ایسیاں راتاں نے قبولیت دیاں کہ خود رب ذوالجلال دی رحمت اپنی شان دے لائق آسمان دنیا تے آ کے آوازہ دیندی ہے واہ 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 کہ آ جاؤ جی رزق دی لوڑ ہے واہ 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 تے رزق منگ لو، جی شفا دی لوڑ ہے تے شفا منگ لو، جی آسانیاں دی لوڑ ہے تے آسانیاں منگ لو، سبحان اللہ اولاد دی لوڑ ہے تے اولاد منگ لو، واہ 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 بخشش دی لوڑ ہے تے بخشش منگ لو. جو ہی سورج غروب ہوتا ہے اس وقت ہی یہ آوازاں رحمت دیاں نداواں تے صداواں یہ شروع ہو جاندیاں نے کہ بندیو آ جاؤ رحمت دا در کھل گیا ہے، آ کے تے اپنے دامن اللہ دی رحمت نال بھرنا. سبحان اللہ سبحان اللہ. خوش نصیب اپنی رب دی بارگاہ دے اندر چولیاں پھیلا لیندے نے، منگتے بن جاندے نے اور پھر رب کو منگدے نہیں. رب تعالیٰ بڑا کریم ہے. حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا اتنا کوئی حیا والا نہیں ہے بھی جتنا رب حیا والا ہے، سبحان اللہ سبحان اللہ. اتنا کوئی کریم ہی نہیں جتنا رب کرم کرنے والا ہے. تے اوہی حیا دا ایک جلوہ یہ بھی ہے وے کہ جدوں بندہ اوہدی بارگاہ ہاتھ چک لیندا پھر انہوں حیا آندی ہے کہ خالی موڑ دے، وہ بھر کے موڑ دے. سانوں اپنے آپ نو اس قابل بنانا پڑے گا. میں آخر دے وچ ایک پیغام اپنے بچیاں نو دیاں گا کہ اے رات اگ تو بچان واسطے آئی ہے تے اسی اگ نو اپنے ہاتھ پکڑ ہاتھ وچ لے لے اور جڑے نمازی نے مسجداں دے اندر گھراں دے اندر میریاں بیٹیاں بہناں نماز پڑھ رہیاں نے، اسی پٹاخے چلا کے آتش بازی کر کے ہندوان دی رسم ادا کر کے نمرود نے جڑی ایجاد کیتی سی اتی او دے والے کام کر کے اللہ نو بھی ناراض کر رہے ہیں اور اللہ دے بندیاں نو بھی جڑے پرہیزگار نیکیاں کرن والے انہاں نو بھی اسی تکلیف دے رہے ہیں اور خوش اسی شیطان نو کر رہے ہیں. تو اج دی رات شب برات دا جڑا ذکر ہو رہا ہے او دے وچ میرا یہ پیغام ہے، والدین نو بھی پیغام ہے کہ اپنے بچیاں نو اس خطرناک کام تو بچاؤ جدے نال انہاں دی دنیا دا بھی خطر ہے، انہاں دی آخرت دا بھی خطر ہے. اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے مولا کریم میری زبان دے اندر اور میرے لفظاں دے اندر تاثیر پیدا کرے اور سانو انہاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میں ایک دفعہ پھر اپنے پنجابی سخن یوٹیوب چینل دی تمام انتظامیہ دا دلوں شکریہ ادا کراں گا. سنن والوں دی محبتاں نو اپنے دل وچ میں نے بٹھا لیا اور ہمیشہ مینوں یاد رہن گے. بھائی افضال صاحب دا شکریہ، بھائی بابر صاحب نے اپنے خوبصورت کلام دے نال محظوظ کیتا. اللہ تعالیٰ میری سب دی حاضری قبول فرمائے، شب برات سانو نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. صدا بہار دیں اس باغے کدے خزاں نہ آوے، ہومن فیض ہزاراں تائیں ہر بھکھا پھل کھا. بہت خوب. سلامت رکھیے.
چونکہ میں پہلا عرض کی ہے کہ پروگرام ساڈا جڑا سی ہمیشہ کوشش کرنے ہیں کہ اپنے وقت کے مطابق انہوں لے کے چلیے. اگر کوئی چلے جان تے اودی معذرت ہے، کیونکہ یہ پروگرام ہے اور ایسا پروگرام ہوتا ہے کہ جنہ بھی کلوز کرتے رہیے نا، جدو ذکر سرکار دا چھڑ جائے تے گلاں یاد دیاں چھڑ جان تے پھر انہوں سمیٹنا ذرا مشکل ہو جاتا ہے. تے بڑیاں محبتاں جناب تسی جڑیاں لوگ کر رہے ہو، محبتاں نال نواز رہے ہو. تے جناب میں اگے بھی ایفے بھائی ریکویسٹ کر دیتی ہے ویسا بکی، کیونکہ اج دے پروگرام وچ انشاءاللہ نیکسٹ پروگرام وچ جناب میں ضرور کوشش کراں گا کہ وہ جناب ضرور ناشی پڑھن. اور عمران گوش صاحب کہہ رہے ہیں جناب پنجابی سپر ٹیم دے کیا کہنے، کیا بات ہے. ساڈی جناب کوئی گل نہیں، نہ کوئی ساڈی بات ہے. گلاں ساریاں تہاڈیاں نے جڑیاں محبتاں تسی کردے ہو، تہاڈیاں محبتاں نوں خالق کائنات سلامت رکھے. اور ویس صاحب کہہ رہے ہیں جی اس تو پہلا بابر صاحب نے ماشاءاللہ بہت اچھا کلام پڑھے. اللہ تعالیٰ انہاں دا آواز وچ سوز و گزار دے وچ مزید برکت عطا فرمائے. تے میں ہن آخر دے اوتے چند سخن رومی کشمیر دے پیش کرنے واسطے گزارش کراں گا بھائی بابر اطاری صاحب کے انشاءاللہ. اور اس تو بعد بالکل ایک ہی دوڑا آخر تے سید سلطان العارفین دا پیش کر کے اپنے بھائی شبیر احمد جڑے ساڈے کی دنیا صدات والے اس دنیا تو چلے گئے ان دی روح دے سارے ثواب دے واسطے دعا ہو جائے گی. تمام احباب ساڈے نال رہو گے انشاءاللہ. بس تھوڑی دیر تو بعد اسی اجازت لواں گے. تواڈے تمام احباب دا بے حد شکریہ. تو رومی کشمیر دا کلام پیش کردے ہیں جناب بابر حسین اطاری صاحب. الصلاۃ والسلام علیکم یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین. دردی ہوندے واہ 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 کیا کہہ پائی پایا دیا باوا باپ سیرا دے تاج محمد ماں ٹھنڈیا چھاواں باپ سیرا دے تاج محمد ماوا ٹھنڈیا چھاواں ٹر گئے یار ٹر گئے یار محبتاں حوالے لگے نال ہاں سے دل نے لگتا یار محمد جائے کہنے پاس ہوئے نصیب نبی دا کلمہ تدین قبول محمد لا الہ الا اللہ سچ رسول محمد. ماشاءاللہ بہت خوب. اللہ پاک سلامت رکھے جی. چونکہ میں پہلا عرض کی تھی کہ وقت بڑی تیزی دے نال اپنی منزل کی طرف جا رہے ہیں. انشاءاللہ بڑی خاص کر منوازی ہے کسی اپنے وقت دے وچ رہندے ہویا اپنے اس پروگرام نو جڑا وائنڈ اپ کرنے ہیں. صرف ایک سخن سلطان العارفین دا حکم ہویا مینوں، میں انشاءاللہ وہ پیش کر کے تواڈے کولوں اجازت چاہواں گے. تو حضرت شیخ سلطان باہو رحمۃ اللہ تعالی علیہ آپ بڑا خوبصورت کلام لکھیا، کلام باہو. آپ نے لکھا ہے عاشق سوئی
حقیقی جے تے قتل مشوق دے منے ہو عشق نہ چھوڑے رے مکھ نہ موڑے توڑے سے تلوارا گھنے او جت وال ویکھے ناراض مہی دے تے لگے اسے بنے او سچا عشق حسین علی دا باغو او سر دیوے راز نہ بنے او سچا عشق حسین علی دا باغو سر دیوے راز نہ بنے ہو اسی آپ تمام حباب دا بیا شکریہ ادا کرنے جنہاں نے اپنے قیمتی وقت دے وچوں ساڈے اس پروگرام دے واسطے وقت دیتا اللہ رب العزت تواڈے سب دے وقت نو تواڈیاں محبتاں نو اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرمائے میں بالخصوص اپنے آج دے اس پنجابی بیٹھک اور یوٹیوب چینل پنجابی سخن دے اپنے انہاں پراونیاں نو دیدیاں تھا کرانگے نال شکریہ بھی ادا کرنا کہ جنہاں نے رات دے حصے دے وچ میری آواز تے لبیک کیا خالق کرام دیاں محبتاں سلامت رکھے انہاں دے رزق دے وچ مال و جان دے وچ خیر و برکتاں عطا فرمائے میں بھائی نجم صاحب کو گزارش کرنا چاہوں کہ میں پہلا عرض کیتی سی دا پروگرام میں بھائی محمد شبیر صاحب تنی شریف تو او مناواز دے سال سواب واسطے کیتا گیا اور ایک نسبت دوسری جڑی سی او سالگرہ دی بیٹے دی محمد بلال دی بھائی شبیر صاحب دا بیٹے اودی بھی عمری درازی واسطے دعا فرمان اور بھائی شبیر دے واسطے دعا کرن جناب تو تمام احباب دعا دے وچ جڑے ساڈے نال شامل ہو تمام احباب دعا دے وچ شامل ہو بسم اللہ الرحمن الرحیم والصلاة والسلام على رسوله الكريم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمین وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب ارحمهما كما ربياني صغيرا یا الہی ہماری حاضری اپنی بارگاہ میں قبول فرما آمین جو کہا جو سنا اس کو دل میں بٹھا کر عمل کی توفیق عطا فرما بار بار حج بیت اللہ مدینہ پاک کی حاضری نصیب فرما تمام بیماروں سے کاملہ عطا فرما پریشان حال کی پریشانیاں دور فرما جو دیار غیر میں رزق کے لیے وہاں موجود ہیں یا اللہ ان کے رزق روزی میں برکتیں نصیب فرما اور انہیں نیکی والی
لمبی عمر نصیب فرما، جن لوگوں نے محبتوں سے نوازا یا الہی انہیں خیر عطا فرما۔ بھائی شبیر صاحب کو جنت الفردوس میں اعلیٰ عرفہ مقام عطا فرما۔ ہمارے عزیز بیٹے کے لیے دعا ہے، یا اللہ کو نیکی والی لمبی عمر نصیب فرما۔ اے میرے اللہ، سب دیاں نیک حاجتاں دعاواں التجاواں جو کسی نے پیغام دیتا ہے اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ شب برات نو نیکی دی راہ دے اتے رات گزارن دی توفیق عطا فرما۔ غزہ دے مسلمان دی مدد فرما، مقبوضہ کشمیر نو آزادی نصیب فرما، ملک پاکستان دی خیر فرما، رحمت دی بارش عطا فرما۔ جو منگیا وہ بھی عطا فرما، جو نہیں منگ سکے وہ بھی عطا فرما۔ منگن دا طریقہ سلیقہ نہیں آندا، بن منگیا عطا فرما۔ صلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ محمد وعلی آلہ